اور جی ساڈے خرگوشنی نے بچے دتے آ، اوہ اجے بہت چھوٹے آ، تھوڑے جیہے وڈے ہون گے، فیر اوہناں دی ویڈیو وی بناواں گے۔ تہانوں بنانی آ، تہاڈے سامنے محنت ای اینی کری دی آ، لیکن بھین بھائی تسی دیکھدے نہیں ہے۔ تہاڈا صحیح اے۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ اور جی اج ہو گئی سانوں تھوڑی جیہی لیٹ، اج جلدی سانوں وی اٹھیا نہیں گیا، جاگ نہیں آئی۔ اور ہن میں جلدی جلدی بنا لئی روٹی، فیر اقرا نوں اٹھایا، میں کہیا ویڈیو بنان لگ گئی نا، بڑا ٹائم لگ جانا تے ٹائم بہت زیادہ تھوڑا۔ تے ہن میں روٹی روٹی کھا لئی، 8 منٹ رہ گئے سی، بس رہ گئے سی، چاہ پینی رہ گئی، چاہ پینا رہ گئی ساڈی۔ جلدی جلدی گل وی نہیں ہو رہی، چاہ پین لگے آں جی۔ اور ماشاءاللہ روزہ رکھ لیا سی، شکر اللہ دا کہ دیر ہو گئی اے لیکن اٹھ گئے آں بس جلدی جلدی نا۔ روٹی بنا کے نال نال بہہ کے اسی کھان لگ گئے۔ فیر اگر ویڈیو بنان لگ گئے تے فیر زیادہ ٹائم لگ جانا اے۔ تے آہ ہن میں ویڈیو شروع کیتی اے، بس 8 منٹ رہ گئے، شکر اللہ پاک دا کہ فیر وی ٹائم نال جاگ آ گئی اے، تھوڑی دیر ہو گئی اے تے روزہ رکھیا گیا اے۔ اوہ نہیں ہے کہ زیادہ وی صبح کتے جاگ نہیں آئی سانوں، بس رات لیٹ ہو جاندی اے نا، فیر چادراں وٹدے رہی دا نا، فیر اوہ ترابیاں پڑھ کے، چادراں وٹ کے فیر سوئی دا اے۔ تے اوہ دیکھو اجے میرا منہ سجیا، گل نہیں ہو رہی۔ اللہ دا بڑا کرم اے جی کہ فیر وی ٹائم نال اٹھ گئے۔ بس چاہ میری بن گئی اے تے پینے آں جی چاہ۔ سحری the time ہو گیا جی ختم۔ مولوی نے کہہ تا جی کھانا پینا بند کر دیو، اسی کر تا جی بند کھانا پینا۔ بس اوہ پتہ کی، برانڈا نا، برانڈے دے فیر اگے پچھے کمرہ اے، اگے کہہ رہی پچھے کمرہ اے، تے فیر زیادہ نا نہیں پتہ چلدا، کسے ٹائم ہو جاندا اے۔ تے اوہ وی ادھا گھنٹہ اج سانوں پہلے جاگ آئی اے ٹائم ختم ہون توں۔ اوہ وی مولوی نے، ادھا گھنٹہ رہ گیا جی، میری کن چ آواز پئی، میں جلدی جلدی اٹھی آں۔ ایہہ شکر سی رات میں آٹا نا اج گن کے رکھ لیا سی۔ ہاں جی، اسی بند کر تا جی کھانا پینا، ہن ہر مسجد چ اعلان ہو جائے گا۔ اس واسطے نا آواز نہیں پہنچی کمرے چ، تے میں سو کہہ رہی، میں کہیا اک پردہ پایا نا برانڈے چ پورے چ، تے ایتھے وی سردی نہیں ہوندی، تے ایویں کردے ایتھے چارپائی ڈاہ لینے آں جی، کیونکہ ایتھے ایہہ اے کہ مولوی دی آواز صحیح آندی اے، بندہ سکون نال اٹھ جاندا اے، ٹینشن پریشانی نہیں ہوندی۔ تے انشاءاللہ ایویں کراں گے جی، اج چارپائی برانڈے چ ڈاہنے آں، جیہڑی سانوں ایہہ کہ سحری ٹائم نال جاگ آ جایا کرے۔ چلو جی، کردے آں جی ہن نماز دی تیاری، نماز پڑھدے آں جی۔ اور جی اذاناں ہو رہیاں نیں، باہر دا موسم دیکھدے آں، تھوڑا جیہا اج خراب اے، ہنیرا اے صحن دے وچ، کیونکہ پردہ پایا ہویا نا۔ ایہہ دیکھو جی، اذاناں ہو رہیاں وا صبح دی، ماشاءاللہ۔ نظر نہیں آ رہیا صحن چ۔ ایہہ اے کہ اللہ دا بڑا شکر اے جی، کرم اے کہ موسم صحیح اے، سردی اے تے دن ماشاءاللہ بہت اچھا گزردا اے جی۔ جی ماشاءاللہ جی، بچے ہو گئے تیار، چلے نیں سکول۔ ایہہ دیکھو جی، بٹن بند ہو رہے شرٹ دے، اور بیگ وی تیار اے اور رکھے ہوئے نیں۔ ہو گئی تیاری؟ ہاں جی، تیاری ہوئی اے جی۔ چلو، دھپ دیکھو ساڈے کیویں نکلی ہوئی اے، دیکھو۔ اور شام نوں اسی دسترخوان ایتھے لایا سی نا، ایتھے چٹائی وچھائی سی، آرام دسترخوان لا لیا سی۔ چلو جی، ماشاءاللہ ٹائم ہو گیا، کیونکہ 9 وجے دا سکول اے نا، اور ویسے وی روزے نیں، اور چھٹی ہن دوپہرے 12 وجے کر تی، اگے 2 وجے سی، ہن 12 وجے چھٹی اے، جلدی آ جاندے ماشاءاللہ۔ رمضان شریف دا کر کے نا ٹائم چینج کر دتا اے۔ بیگ پا لئے نیں، چلو۔ اماں جی، یہ دیکھو، اقرا کے بیگ میں نا پھٹا ہوا ہے، سلائی لگا دو۔ تہاڈا صحیح اے۔ جی، میرا یہ دیکھو، ایک تنی۔ اک تنی بیگ دی ہتھ چ پکڑی ہوئی اے۔ چلو، تسی آؤ گے نا، فیر لگانی سلائی اے۔ اگے وی دو تن دفعہ سلائیاں لگائیاں وا، ہن سلائیاں وی نہیں کھلوندیاں ایہناں دیاں، زیادہ ای پھٹ گئے نیں۔ تے فیر وی اک دفعہ نا میں سلائی لاواں گی۔ چلو، اجے تھوڑا جیہا ٹائم کڈھ جان، کیونکہ اجے بیگ نہیں لیاندے وچارے، زیادہ ای اوہ پھٹ گئے نیں، سلائیاں لا لا کے ایہناں دا حال ای برا ہو گیا اے۔ چلو کوئی نہیں، اک دفعہ فیر سلائی لا لاں گے۔ تے جیویں کوئی گنجائش ہوئے گی نا پیسیاں دی، انشاءاللہ تہانوں بیگ وی لیا کے دینے، ٹھیک آ؟ ہاں جی۔ اج میں کمرے چ آ گئی آں، بچے چلے گئے سکول اور میں کہیا ہن کردے آں جی گھر دا کم شروع، بچے پہلے سکولے بھیجیے۔ ایہہ دیکھو جی، ہن صفائی کردے آں، بسترے ساڈے جی ایس طرح پئے ہوئے نیں اور سمیٹدے آں، اکٹھے کردے آں، چکدے آں اور لانے آں جی کمرے دی جھاڑو اور صحن دی وی۔ جس دن اقرا نوں چھٹی ہوندی اے سکولوں، اوس دن فیر اقرا آپے کر لیندی اے، تے فیر جس دن سکول جانا ہووے، اوس دن فیر میں کر لیندی آں۔ چھٹی ہووے نا، فیر کہے گی، "مما تسیں نہ کرو، تسیں صحیح نئیں صفائی کردے، میں آپے کراں گی جی۔" بس جی، ہن ماشاءاللہ بچیاں نوں ساڈی صفائی کتھے پسند آندی اے۔ فیر آپے کمرے دی صفائی کرے گی، صحن دی صفائی کرے گی، تپڑیاں لاہے گی، کوئی برتن وی چھڈ دے، میں آپے دھوواں گی۔ تے فیر جس دن سکول جانا ہوندا، اوس دن فیر میں کرنا ہوندا۔ فیر آ کے کہے گی، "مما، اج تسیں جھاڑو نئیں نا لایا، مینوں لگدا تسیں جھاڑو لایا جی۔" میں کہوں گی، "ہاں جی، اج میں جھاڑو نئیں لایا، میری بیٹی آئے گی تے صفائی کرے گی۔" دیکھ لو جی بچیاں دے کم۔ چلو جی، کردے آں جی صفائی۔ بچے تے فیر ظاہر اے ہن اوہناں نوں نئیں ساڈی پسند آندی جی صفائی کیتی ہوئی۔ اور جی صفائی دیکھو میں کر لئی اے، اور ایہہ کپڑے تھوڑے جیہے دھون والے ہوئے گئے نیں، میں کہیا وی دھونے آں۔ اور ایہہ میں پتیلے چ کیتا جی گرم پانی، چلھا جلایا سی۔ میں کہیا ایہدے نال کپڑے دھوواں گے، جلدی دھپ جان گے۔ دیکھو پانی فل گرم اے جی۔ برتن وغیرہ وی تھوڑے جیہے پئے دھو لئے سی اور چٹائی میں اکٹھی کر تی جی۔ میں کہیا شام نوں افطاری ٹائم دسترخوان لاواں گے جی۔ اور دیکھو جی صفائی وغیرہ میں کر لئی اے ساری کمرے دی۔ جی گنتی دے دن تے جلدی گزر جاندے نیں۔ ایہہ رمضان دا مہینہ، اج ماشاءاللہ تیسری سحری ہو گئی اے جی، تیسرا روزہ اے اج۔ اور دیکھیو تسیں ایویں دن گزر جانے آ، پتہ نئیں چلنا کدوں عید آ جانی اے جی۔ اور جی مہمان ہوندے اک مہینہ تے ایویں آندے آ، پتہ ای نئیں چلدا کہ آن دی انتظار ہوندی، آمد آمد ہوندی اے۔ جدوں گزر جاندا اے ٹائم، اودوں پتہ ای نئیں چلدا کہ اینی جلدی ختم ہو جاندے نیں۔ بس جی اللہ پاک سب نوں روزے رکھن توفیق دیوے، اللہ پاک سب نوں سلامت رکھے۔ اور جی ہن میں جلدی جلدی دھو لواں تھوڑے جیہے کپڑے، فیر شام دے ٹائم نئیں کپڑے دھوتے جاندے، کیونکہ شام دے ٹائم فیر ایہہ ہوندا کھانا بنان دی تیاری ہوندی اے، جیہڑا کم ایس ٹائم کر لو تے کر لو، جیہڑا رہ گیا فیر اوہ رہ گیا۔ ساڈے خرگوش اج نا کھڈے چوں باہر چھڈے ہوئے نیں، میں کہیا ذرا تھوڑی دیر پھر لین گے۔ اور کپڑے میں دھو لئے نیں دیکھو، اور سک وی چلے نیں۔ دیکھو ہوا چلن ڈئی اے نا، تے سک چلے نیں۔ جیویں سکدے آ فیر لاہ کے رکھدے آں جی کمرے چ۔ اور جی ساڈے خرگوشنی نے بچے دتے آ، اوہ اجے بہت چھوٹے آ، تھوڑے جیہے وڈے ہون گے فیر اوہناں دی ویڈیو وی بناواں گے، تہانوں ضرور سینڈ کراں گے۔ فیر ایہناں نوں ایس ٹائم نا کھڈے چوں باہر کڈھ دئی دا وا وی کھانا شانا اپنا کھا لین۔ بیگ کو سلائی لگانے لگی ہیں۔ ہاں جی، میں کہیا ایہناں دی نا کڈھ کے نا اوہ کتاباں، اچھا، زپ ایتھے آ تے زپ توں اگلی سائیڈ توں پھٹیا۔ مما جی، میری بھی ایک تنی نکل گئی ہے۔ آپ کی بھی تنی نکل گئی بیگ کی۔ اچھا جی، آپ کے بیگ کو بھی سلائی لگاتے ہیں۔ پہلے اقرا نے لا دی۔ ایہہ دیکھو زپ ہے وا، ایتھوں بند ہوندی تے ایہدیاں ساری سلائیاں نکل گئیاں اور ایہہ نیچوں سارے پاڑ گیا۔ دیکھو بکاں نوک توں نا وج وج کے نا۔ آہو، مینوں پتہ اے، اقرا دکھا رہے تنے چک چک کے، ایتھوں پھٹیا، ایتھوں پھٹیا۔ لانے جی سلائیاں ہولی ہولی فیر ایہنوں۔ کپڑا وی ذرا مضبوط آ، سلائی لانی وی اوکھی اے۔ تے اوس طرح فیر ایہہ کہ کتاباں، پینسلاں فیر اوہ باہر آ جاندیاں نیں تے بچیاں نوں مسئلہ بن جاندا اے۔ ماشاءاللہ جی، ہن بچیاں دے پیپر وی اگے آ رہے نیں۔ اللہ پاک ایہنوں کامیاب کرے جی۔ میں کہیا ساری چیزاں کڈھ لواں نا، فیر ایہنوں سلائی لانی ہو جائے گی آسان۔ ہن اقرا، مینوں نلکی پھڑا، گدوئی تے میں لے لئی اے۔ ایہہ نلکی پھڑائیں گی نا؟ ہاں جی۔ فیر اوہدے نال ایہنوں لانی آ میں۔ آہ دیکھو سلائی۔ ایہہ بیگ نوں کافی عرصہ ہو گیا نا، تے ہن تے وچارے دی کہندے ہوندے بنیاد ای ختم ہو گئی اے۔ پر جی بھین بھائی، ایہہ ساڈی ویڈیو سی، انشاءاللہ فیر اچھے ولاگ لے کے آواں گے جی۔ کیونکہ ویڈیو بنانی آ، تہاڈے سامنے محنت ای اینی کری دی آ، لیکن بھین بھائی تسیں دیکھدے نئیں ہے۔ اسیں ویڈیو اپلوڈ کرنی، مکسنگ کرنی، اور سانوں بنان دی وی فکر، ٹینشن کہ صبح سانوں سحری دی وی ہوندی اے، روزہ رکھنا، ٹائم نال اٹھنا، اور اسیں ویڈیو وی بنانی آ۔ تسیں دیکھدے نئیں، یقین کرو ویڈیو لان نوں دل نئیں کردا۔ سب بھین بھائی ریکویسٹ آ جی، لازمی ساڈی ویڈیو دیکھیا کرو۔ سانوں 2 سال توں زیادہ ہو گیا اے ایہہ چینل تے کم کردے نوں، لیکن ویوز ای نئیں آندے۔ ویوز آن گے تے کوئی ساڈی وی ارننگ دا ذریعہ بنے گا۔ دیکھو نا، کوئی مہینے بعد ارننگ آوے تے بندہ کوئی اکٹھا کوئی گھر دا کوئی سامان، کوئی راشن، کوئی چیز پاندا، جیویں رمضان اے۔ لیکن گل تے اوہ نا کہ جدوں ساڈے ویوز ای نئیں آندے تے اسیں فیر کی کر سکدے آں؟ ہن اج سانوں دیر ہو گئی سحری کرن واسطے، وی دیر نال اٹھے تے فیر وی میں فٹافٹ روٹی بنا کے، سحری کھا کے جلدی جلدی ویڈیو شروع کیتی اے کہ نئیں، اسیں بھین بھائی نوں اپنی ویڈیو دینی اے، اپنے گھر دا جو وی اے، جدوں بنائی دی اے، حالات دسی دے نیں۔ تے فیر وی ویڈیو اج دی بنائی اے، دیکھ لو وی جیہو جیہی ساڈی ویڈیو بنی اے۔ لیکن ایہہ تسیں دیکھیا کرو، تے ویوز آن گے تے کوئی ساڈا وی گھر دا نظام چلے گا جی۔ میں ہمت نہیں ہاردی، یقین کرو، میں جیویں تیویں پیکج لانی آں، ویڈیو لانی آں، ہمت نہیں ہاردی، لیکن تسی وی دیکھیا کرو نا۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔